اللہ اکبر کبیرہ میرے سرکار دا کلمہ پڑھن والوں میرے تے تیرے سونے کریم نبی حسنین دے نانا زہرا دے بابا نبی نے فرمایا لوگو جدوں میرا کوئی کلمہ پڑھن والا دنیا دے اندر تشریف لے جاندا ہے فرمایا جدوں کسی دی اولاد دنیا تو پردہ کر جائے کسی دا بیٹا یا بیٹی دنیا تو پردہ کر جائے او دی روح قفس انزری تو پرواز کر جائے فرشتے بارگاہ رب العالمین دے اندر جدوں جاندے نے میرا سونا رب العالمین کل جہاں دا خالق تے مالک اللہ اونا فرشتیاں کو لو پہلا سوال فرمانا ہے فرمایا حل قبضتم روح عبدی فرمایا اے میرے فرشتو اے تے دسو نا میرے بندے دے بچے دی روح قبض کر کے آگئے ہو اندر کڑے الفاظ دنال جناب والا حمد و ثنا پیا کر دایا فرشتے کہتے ہیں میرا مالک و مولا تیرا بندہ پڑھ رہے آیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون سرکار فرمایا جدو بندہ فرمانا ہے میں اللہ دی رضا واسطے اپنی اولاد بھی رائے خدا دے حوالے کیتا ہے بارگاہ رب العالمین تو آواز آندی فرشتوں گواہ ہو جاؤ میں اس بندے دے آن والے بچے دے تو پھیل استفالت دی بھی بخشش فرما دیتی ہے نال تینوں حکم پیا دینا وا اس واسطے جنت دے اندر ایک اعلیٰ محل تعمیر کیتا جائے وسمو بیت الحمد جس دے اتے نمایاں الفاظ دے اندر بیت الحمد ٹائٹل تے عنوان دے کے دنیا والے نو دسنا چاہنا وا جدی اولاد دنیا تو چلی جائے اللہ دی بارگاہ دے اندر نہ شکری دے کلمے نہ آکھے بلکہ او کلمہ جڑا جناب والا کھڑی دا تاجدار رومی کشمیر بیان کر کے کہتا ہے کہ جنہ تو کھاں میرا دل پر راضی میں سکھیوں نہ دیوارے اوہ دکھ قبولے محمد بخشا اور راضی رہن پیارے اوہ دکھ قبولے محمد بخشا اے راضی رہن پیارے اور بھائی شفیع قادری صاحب اگر اسی دا ترجمہ میں حضرت کوٹ مٹھن والی سرکار دی زبان دے اندر کر جاواں حضرت غلام فرید رحمت اللہ تعالی علیہ نے بھی اجزائی مفہوم بیان کیتا ہے کہ اپنی جان بھی مالک دے حوالے مالک دے سونے محبوب دی رضا تے قربان ہو کے یہی گل کر کے کہندے ہیں کہ اے تن میرا جے کنگی ہووے میں زلف محبوب دیواوا اوہ جے سونا میرے اوہ دکھ بچ راضی تے میں سکھنو چلے پاوا اے غلام فریدا اے جے مل پوے سونا تے میں رو رو حالے سناوا غلام فرید جے مل پڑے سونا تے میں رو رو حالے سناوا سونی محفل جناب والا محافظ ناموس رسالت جناب محترم عبید الرحمان بھائی واسطے سجائی گئی ساڈا ایمان اور عقیدہ ہے انہاں دی روح اج خوش ہو رہی ہونے گی کہ میرے پچھلیاں نے میرے برادری والیاں نے تے میرے گھر والیاں نے مینوں کلا تے تنہا نہیں چھڑیا اج مینوں عالم برزخ دے اندر بھی کتے کلمے دا ثواب پہنچایا جا رہا ہے کتے سونے نبی دی ثنا کیتی جا رہی کتے قرآن دا تحفہ بھیجا جا رہا ہے علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نے لکھے آئے آپ حدیث پاک کو لے کے آئے تھے ذکر پیا کر دینے فرمایا کملی والے نبی پاک نے فرمایا لوگو مل میت فی القبر اللہ کالغریق المتقفس یلتذر دعوتا من اب او ام او اخ او صدیق کملی والے نبی پاک نے فرمایا امام الانبیاء بڑی توجہ آپ نے فرمایا جدو مرن والا دنیا تو پردہ کر جاندا ہے مرن والے دی مثال پانی دے اندر ڈبن والے بندے دی طرح ہوندی ہے یلتذر دعوتا من
اب او ام او اخ او صدیق. حضور فرمایا میت انتظار پہ کر دی رہندی ہے. آئے کاش میری ماں میرے واسطے دعا کر دے وے, میرا والد میرے واسطے دعا کر دے وے, کاش میرا سنگی تے رشتہ دار تے جناب والا کوئی بھی عزیز میرے واسطے دعا دا تحفہ ارسال فرما دے وے. امام الانبیاء فرمایا جدو پچھلے دعا کر دینے فائدہ لہقتو کانا حب الیہ من الدنیا وما فیا. سونے نبی نے فرمایا جدو پچھلے دعا کر دینے دنیا دیا ساریاں خوشیاں ایک پاسے, اللہ میت نو دعا دا تحفہ ساریاں کولو ود کے عطا کر دائی. تائیں اسی بھی یہی دعا کر کے کہہ رہے ہیں کہ مالکہ اج جناب والا عبید الرحمان صاحب دے نال اپنے عدل والا معاملہ نہ فرمائیو, اپنا فضل فرما دیو, کیونکہ تو کریم عدل کرن تے آمیں تے بڑے بڑے تقوی والیاں تو پوچھ لیتا ہے, لیکن میرا اللہ سونا جدو تو فضل کرن تے آمیں اللہ 200 سالہ گنہگار دی بخشش فرما دیتا ہے. تائیں میرا پیر کھڑی دا تاجدار کہندا ہے کہ عدل کرے تا او تھر تھر کمڑے اٹھیاں شان والے, اوے فضل کرے تا مولا بخشے جاوڑے, اے میں ورگے موقع لے. اور جوان سالہ بیٹا دنیا تو چلا گیا, لیکن انہاں دے صدمے تے جناب اسی سارے دعا گوا, اولاد بھی اللہ دی ہے تے اسی بھی اللہ دیا, اساں نے بھی دنیا تو چلے جانا ہے, لیکن یاد کرنا ہے دنیا بڑی عارضی فنا ہونے والی ہے. اگر یاری کملی والے نبی اللہ کے جائے گا, خدا دی قسم قبراں وچ اسی نبی نے تیری بخشش بھی کروانی ہے, اسی نبی مصطفیٰ نے آپے کو سر پہلا کے تینوں جنت بھی عطا کروانی. اللہ اکبر کبیرہ. اسی واسطے میں ایک گل رومی کشمیر دا اگلا شعر بیان کر کے انہاں دے صدمے وچ راضی ہو کے دعا دے کے جا رہے ہیں کہ قدر اولاد دما پیو جانے کی جانے لوگ بیگانہ, اے قدر حسین دا فاطمہ جانے یا جانے حسین دا نانا, اے قدر حسین دا فاطمہ جانے یا جانے حسین دا نانا. اے محرم دا چن بھی چڑھن والا ہی, ذرا امام علی مقام تے صبر تے بھی نظر رکھیو, متا اللہ سنو بھی صبر جمیل عطا کر دے, کیونکہ سیکھاں تے مکھن پکانا بڑا ڈاڈا اوکھا کم میں, اوے بچھڑے دے کے یارو دین بچانا, یہ سخی حسین دا کم میں, اوے بچھڑے دے کے او دین بچانا, یہ سخی حسین دا کم میں. اللہ اس نے درجے بلند فرمائے. بیت الرحمان مبارک ہوئے نے جدو آپ جیسا عاشق رسول جنہ دی گواہیاں پچھلے پہ آتے ہیں, ہر بندہ دے رہا ہے. بھائی شفیق صاحب دسیا حضور دی عزت ہوتے پیرا دین والا تے خوش نصیب لوگ ہوندے نے ہو جنہاں نو حضور اپنی ناموس واسطے منتخب فرماوے. مالک بلال حبشی دی مثال بھی ساڈے سامنے وے. ابو لہب دا رنگ شولے والی گل چمکدا ضرور ہے, لیکن نبی پاک دا دشمن رہیا ازلی, تے بلال دا رنگ کالا ضرور ہے, بلال دا دل نور والا یا. اللہ نے کعبے دی چھت تے کھڑا کر دیتا ہے, محافظ ناموس رسالت بن گئے. فرمایا کافر نبی نو نہیں پہچان سکے گا, غلاموں کھلبٹ والے توجہ. دوسری چیز حضور نے فرمایا منافق بندہ اپنے نبی نو قبر نہیں پہچان سکیا, ہویا جی منافق. واللہ یشہد ان المنافقین لکاذبون. اور پنجواں سپارہ دستا ہے, فرمایا لا الہ الا ولا الہ الا, نہ ایک پاسے نہ دوجے پاسے منافق دا انجام کافر تو بدتر. تیسری صفت جڑی حضور نے منافق اور جناب والا نہ پہچانن والے بندے میدان بدر ناموس رسالت جدو قبراں دے اندر گیا ہونا ہے تے فرشتیاں اٹھا کے پوچھنا ہونا ہے مر ربک ما کنت تقول فی حق ھذا الرجل,
मां जनाबे वाला मां दीनों का 3 सवाल कीते जाने होने ने लेकिन साडा इशक ते ईमान कहंदा है कादरी साहब उस वक्त कमली वाले दा गुलाम उठ के फरिश्तियां नु कह रहा होवेगा कि मैनू के पुछदे हो नबी पाक कौन ने इन्हां दी इज्जत दा पैरा ते मैं दुनिया विच दे के आया वा इन्हां वास्ते ते तकलीफां भी कट के आया इन्हां ते दरूदो सलाम पढ़ के आया वा बस उन्हां दे निगाह जनाबे वाला चेहरे ते पैनी है ते चेहरे ते पैनी है ज़बान तो जारी हो जाना कि वाह मदीने वालिया वाह मदीने वालिया वाह मदीने वालिया वाह मदीने वालिया लग रहे साड़ी कबर विच भी रौनक लग जाए ते कह के चले जावा वाह मदीने वालिया तेरे बरगा और कोई नहीं तेरे बरगा और कोई नहीं सारा जग में पालिया वा मदीने पालिया और मैंने जद पूछिया नकीरा हाँ फरीदी दे हिसाब मैनो जद पूछिया नकीरा हाँ फरीदी दे हिसाब मुस्तफा ने पैर पाए मुस्तफा ने पैर पाए मैनू सीने ला लिया वा मदीने वालिया वा मदीने वा मदीने अल्लाह उसकी कब्र ते हजारां करोड़ां रहमतां दा नज़ूल फरमाए जिन्हां हजूर नाल वफावां कीतियां यकीनन बादशाहां दे जिक्र मिट गए लेकिन जेड़े हजूर नाल हो गए हजूर दे गुलामां दे नाल हो गए इंशाअल्लाह उन्हां दा जिक्र मरण तो बाद भी अल्लाह खत्म नहीं करदा जिक्र भी जारी रहंदा है उन्हां वास्ते दुआ भी अल्लाह जारी और सारी फरमा देंदा है क्योंकि इन्हां दा ताल्लुक इन्हां दी निस्बत उस अजीम आस्ताने दे नाल है जिन्हां नु ख्वाजा खाजगा हजूर ख्वाजा अब्दुल रहमान छोरवी रहमतुल्लाह अलैह साहिब मजमुआ सलावतुर रसूल जिन्हां 3 सिपारे दरूद हजूर ते पढ़े कितना जी 3 सिपारे दरूद ते बंदा पढ़िया भी ना होवे भी उम्मी हजारे दा रहन वाला होवे इंदको मादरी जबान होवे लेकिन दरूद जदों लिखे ख्वाजा अब्दुल रहमान मैं उलमा दी तवज्जो चाहांगा इतनी फसीहो बलीग अरबी दे अंदर लिखण कि पाकिस्तान के दुनिया भर दे उलमा आखण जी इन्हां दा तर्जुमा साडे बस दी गल नहीं ए जिस नबी ने पढ़ाया ए ओ नबी अपनी फरमाया रहमान बोलदा जांदा है ते अब्दुल रहमान लिखवांदा जांदा ए उस हस्ती दा ते इन्हां दी उस खानवादे उस आस्ताने दे नाल निस्बत उन्हां नाल मोहब्बत और अल्लाह दे पाक और नेक लोकां नाल इन्हां दी निस्बत है अल्लाह करीम ए मोहब्बतां ए निस्बतां भी सलामत रखे और हजूर ख्वाजा अब्दुल रहमान छोरवी रहमतुल्लाह अलैह दा ओ फैजान इन्हां दे खानदान उन्हां तो अलावा जितने मुतकीदीन मुरीदीन मुतवस्सिलीन अल्लाह सब्र नसीब फरमाए अल्लाह करीम मैं ना चीज दी भी हाजिरी कबूल फरमाए जो कुछ टूटा टूटा बयान किया अल्लाह मेरे इन अल्फाज दी कदर पा गए बारगाह हजूरी दे अंदर भी कबूल फरमाए।